راٹھ دھرتی دے بندے بیٹھے ہو۔ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا اے، اوئے تداں انکھ حیا دے سینے چوں ہر نیزہ واہ واہ۔ پار ہو ویندا اے تے وت لڑھی ہوئی غیرت ہتھ نہیں لگدی۔ ہاں۔ سروں پانی تار۔ تار ہو ویندا اے۔ اداں رن سردار سدیندی اے جداں مرد بیکار۔ بیکار ہو ویندا اے۔ جنہاں تاں ناہی تاڑی مارنی، انہاں تاں ناہی مارنی، مارن والے تاں مارو۔ ہن سارے مریسن۔ ہن وچ کواریاں ہی جاندی کیتی اے۔ اچھا، اگلا شعر اس توں وی کوڑا اے کہ جیہڑے لوگ انا تے غیرت دا چھڈ دیون جان کے پلہ، بڑے شوق دے نال جھلیندے ہن زردار دی زر دا کھلا۔ کھلا۔ میں تے لہو دے نال وی لکھ سکنا۔ واہ واہ۔ سچی گل اے قاسم واللہ۔ اوئے کدی عورت کنجری نہیں بندی جے مرد نہ ہووے دلہ۔ دلہ۔ زوردار تاڑی جی، زوردار تاڑی۔ واہ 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 واہ۔ ول ترن دا جے، دوہڑے تے توجہ چاہساں، ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے ترنے پوندے نیں۔ او کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے پوندے۔ پوندے۔ کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے پوندے نیں۔ تے میں قاسم راٹھ آں شاعری وچ، چتو مرد نتارنے پوندے نیں۔ واہ واہ۔ کوئی نسلی وڈھ لئے، دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے مارنے۔ واہ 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 واہ، زوردار تاڑی ہونی چاہیدی جی، زوردار تاڑیاں۔ توجہ چاہسو۔ آہندا، ہک رات مسافر ڈھول ہووے۔ واہ واہ۔ اوندے راہ تے کلھا گھر ہووے۔ واہ واہ۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلھا گھر ہووے، اتوں کنیاں لہون ہنیر گھلے، اونوں قاسم بھجن دا ڈر ہووے۔ ڈر ہووے۔ ادب دی دھرتی ہے، توجہ کرسو۔ اتوں کنیاں لہون ہنیر گھلے، اونوں قاسم بھجن دا ڈر ہووے۔ تے امجد بھرا کم ہک ہور ہووے۔ اونوں قاسم بھجن دا ڈر ہووے تے وت کڑکے بدل تے بجلی لشکے۔ آہا۔ اوندے سامنے میرا در ہووے، او سد مارے میں باہر آواں، اوندے پیر ہوون میرا سر۔ میرا سر ہووے۔ واہ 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 واہ۔ استاد قاسم علی کلوانہ صاحب کیا کہنے، زندہ باد۔ کدی پچھلی رات نوں کلیاں بہہ کے تیرے بارے جدن سچینا۔ رحمان بھائی، وگن۔ اچھا، کدی پچھلی رات نوں کلیاں بہہ کے تیرے بارے جدن سچینا۔ کریندا کی اے؟ تیری ٹور توں نظم دا مڈھ بنھ کے تیری زلف تے آن مکینا۔ تیری ٹور توں نظم دا مڈھ بنھ کے تیری زلف تے آن مکینا، تے ہر مصرع غزل دا لکھن توں پہلے تیری اکھ نوں یاد کرینا۔ واہ واہ۔ او توں واقعی قاسم بہوں سوہنا ایں، بھلا میں کوئی کوڑ مرینا۔ بھلا میں کوئی کوڑ مرینا۔ واہ واہ واہ۔ توں واقعی قاسم، مہربانی۔ شکریہ۔ حسن کھوکھر صاحب۔ چاچو ملک فدا صاحب، عبدالستار ہاشمی صاحب، استاد رحمان ممک صاحب، ملک امجد کھوکھر صاحب، ماشاءاللہ۔ توں واقعی قاسم بہوں سوہنا ایں، بھلا میں کوئی کوڑ مرینا، تے سائیں ہکو سجن آ تے ہا وی ملک توں سوہنا۔ آہا ہا ہا، واہ واہ۔ ہکو سجن آ تے ہا وی ملک توں سوہنا۔ جی ہاں۔ او وی جان چھڑاؤ اے، کی کرساں؟ کی کرساں؟ ہکو سجن آ تے ہا وی ملک توں سوہنا۔ او وی جان چھڑاؤ اے، کی کرساں؟ دیو۔ او جیں زخم تے پٹیاں بنھنیاں ہن، او زخم ڈکھاؤ اے۔ کی کرساں؟ جیں زخم تے پٹیاں بنھنیاں ہن، او زخم ڈکھاؤ اے، کی کرساں؟ واہ واہ۔ تے جیندے مان تے ملک تے تک ناہی پوندی۔ آہا۔ جیندے مان تے ملک تے تک ناہی پوندی۔ اچھا۔ او ملک ہساؤ اے۔ کی کرساں؟ کی کرساں؟ او ڈھلی عمر اچ سنگتی قاسم دا خود سانجھ مکاؤ اے۔ کی کرساں؟ واہ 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 واہ۔ اور سائیں، میرے ہاں اچ کنڈے نفرت دے نہ پوڑے کر۔ واہ واہ۔ توں تھک پونا۔ واہ واہ۔ ہاں دا رولا کوئی نہیں۔ سائیں، میرے ہاں اچ کنڈے نفرت دے۔ واہ واہ۔ نہ پوڑے کر، توں تھک پونا اے۔ میرے گھر چوں قافلے ہنجواں دے نہ موڑے کر، توں تھک پونا اے۔ تے پکھو پھدے ہوئے چھوڑ کے مگروں بھجنا۔ آہا۔ پکھو پھدے ہوئے، ملک صاحب، پکھو پھدے ہوئے چھوڑ کے مگروں بھجنا اے۔ واہ واہ۔ چھوڑے کر، توں تھک پونا اے۔ دکھ اتنے دینا اے قاسم نوں، کجھ تھوڑے کر، توں تھک۔ توں تھک پونا اے۔ زوردار تاڑی ہونی چاہیدی جی، زوردار تاڑیاں۔ ملک احسن کھوکھر، انہاں دی فرمائش تے اک شعر ہے۔ کہ کسے دور چ رند پچھتاندے ہن انمول پیمانہ دے کے۔ ہن ساقی نہیں ارمان کریندے بے دام میخانہ دے کے۔ لج قاسم بیلی رکھدے ہن کدی جند نذرانہ دے کے۔ اوئے اج سجن مریندن سجناں نوں اتھوں آپ بیانہ دے کے۔ آہندا توں تاں ادب اخلاق دا پیکر ہیں، چلو میری گستاخ زبان سہی۔ واہ واہ۔ توں تاں ادب اخلاق دا پیکر ہیں، چلو میری گستاخ زبان سہی۔ میں قاسم فقط شرابی سہی، توں دانشمند انسان سہی۔ پر ایڈی کاوڑ نال نہ ہتھ چھڑوا، تیتھے ٹھیک اے بخت دی چھاں سہی۔ او میں وی جبراً پیار دا عادی نہیں، دل نوں مندا تاں نہ سہی۔ نہ سہی۔ واہ واہ واہ۔ ملک آصف کھوکھر صاحب، ملک محبوب مجوکا صاحب۔ جبراً پیار دا عادی نہیں، دل نوں مندا تاں نہ سہی۔ اس ایہہ گل کیتی، اس آکھیا توں ہنے نکل۔ انہاں چ اک کڈھیا۔ او وی گیا، اس چایا سوٹا تے اس آکھیا ہنے پٹو پکھیاں۔ واہ واہ۔ دھمی نال نا اس گھلیا اک بندے نوں بھئی پتہ کر بھئی صبا تاں نہیں وگ گئے۔ اس آ کے دسیا بھئی اتھے تاں اوہے لیرو شیرو پئین، شے خدا دی کائی نہیں۔ اس آکھیا اوہنوں ڈھونڈ کے لے آ، تینوں انعام دیساں۔ ڈھونڈ کے لے آ، تینوں انعام دیساں۔ اوہنوں ڈھونڈیندا ڈھونڈیندا نا گیا دریا دی اک من تے پکھیاں چنن۔ دھمی سانجھرے آ ٹوکرے سر تے بندے نکلے جاون، عورتاں مرد۔ پچھیوس اس ناں دا، انہاں کہیا ساڈا چھوہر اے۔ کدے؟ انہاں کہیا آہ پکھی اچ پیا اے۔ کی کریندا؟ اس آکھیا ہن کجھ ہی نہیں کریندا، ساڈا پنیا کھا کے سیں جاندا۔ جیہڑا کدی انہاں نوں دیندا ہی۔ اس آکھیا ملنا چاہنا، مل لا۔ اس جا کے آکھیا بھئی توں فلانے محلے چ نہ ہوندا؟ اس آکھیا ہاں ہوندا ہاں۔ وت کے بنے ہوئی؟ جدوں اس آکھیا نا کے بنے ہوئی، اتھوں ہن میں تہانوں نظم سناؤں گا جیہڑی او پکھی واس اپنی گزران سنائی اے۔ بھئی وت کے بنے ہوئی؟ پکھی واس آہندا اے، محبت دی راہ تے جھوٹے وساہ تے بن کے سوالی حیاتی چا گالی۔ واہ واہ، واہ واہ۔ محبت دی راہ تے جھوٹے وساہ تے بن کے سوالی حیاتی چا گالی، میری لا بالی اوندی کم خیالی، نہ میں سرت بھالی نہ اس لج کوئی پالی۔ میری لڑکھڑا گئی شرابی طبیعت، اتے کاوڑ جنا گئی عقابی طبیعت۔ وٹ گھت کے متھے تے رنج ہو کے بولے، اساں تیرے اج تئیں نہیں شجرے پھرولے۔ خیرات منگن دے کر کے بہانے، اچیاں محلاں تے رکھدا اے نشانے۔ غریبی دی ہرگز سیاہ رات بھل نہیں، میں ہس کے بلایا اے اوقات بھل نہیں۔ واہ واہ۔ تیرے ورگے بندے فطری درندے، محبت کی سمجھن جنگلی بشندے۔ آہا۔ تیرے ورگے بندے فطری درندے، محبت کی سمجھن جنگلی بشندے۔ آہندا خوددار جذبے بغاوت تے تلے، مگر جوش وچ نہ اساں ہوش بھلے۔ سر خم چا کیتا، نوائیاں چا اکھیاں، لدیاں چا جھوکاں تے پٹیاں چا پکھیاں۔ واہ واہ واہ۔ ان ڈٹھی منزل تے تھی پئے روانہ، ساڈا حال تک کے ہسیا زمانہ۔ دوویں ہتھ اٹھا کے صدا کر کے ٹر پئے، ظالم دے حق اچ دعا کر کے ٹر پئے۔ ٹر پئے۔ بھائیں بھائیں کے ڈٹھا صدا کوئی نہ اپڑی، اچے محل تائیں وفا کوئی نہ اپڑی۔ اسے دینہہ توں دل نوں تے دتا دلاسا، جو شاہواں دی سنگت توں بہتر ہے کاسا۔ واہ واہ واہ۔ جی، حاجی ملک سرفراز ہوراں دی فرمائش تے ہے کہ میں پچھیا ہک دینہہ کنجری توں، ہے تیری اصل اوقات کتھاں؟ بڑا اچا رتبہ ہے عورت دا، ہئی ازل توں کنجری ذات کتھاں؟ واہ واہ واہ۔ کتھے شرم حیا نوں ماریا ہے، تیری گھنڈ گھونگھٹ چوں جھات کتھاں؟ کیں نچن دا ہنر سکھا چھڈیا ای، ہوئی گھنگرو نال ملاقات کتھاں؟ واہ واہ۔ سک سڑ گئی اے کوٹھی خانے وچ، تیری حسرت تے جذبات کتھاں؟ تیرے ساز وچ باقی سوز نہیں، تیری سر سرگم نغمات کتھاں؟ تیری الڑ شوخ جوانی ہائی، ونج کیتی او خیرات کتھاں؟ ودی بستر بستر وکدی ایں، کائی رات کتھاں، کائی رات کتھاں؟ واہ واہ واہ۔